من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين
ایڈا سونا انعام محمد صلی اللہ علیہ وسلم، ایڈا سونا انعام محمد تے جد کوئی موتھی علاوے ایک لب دجے لب دے تائیں، ایک لب دجے لب دے تائیں تے کٹ کٹ جفیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد صلی اللہ علیہ وسلم، جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے آزماوے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم تے صفت نکیتی جاوے سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینان دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ، جتنا مجمع اتنی آواز نہیں، میرے محبوب دا نام آئے پیار نال محبت نال ذوق نال شوق نال سارے ذرا آپ تے درود پہنچاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی تے اجدا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک 24 جون 2022 دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان حرمت رسول صلی اللہ، سارے پڑھو نبی پاک دے درود، حرمت رسول صلی اللہ علیہ وسلم تے عنوان تے چند باتاں توڑی چولیاں دی زینت کرنا چاہنا۔ تسی دیکھے ہے کئیاں لوگاں نے فیس بک دے ذریعے سوشل میڈیا دے ذریعے دیکھے ہے اور کئیاں لوگاں نے سنے ہیں کہ چند دن پہلا انڈیا دے اندر میرے محبوب علیہ السلام دی گستاخی کیتی گئی۔ کدے انڈیا والے اٹھ دے نے میرے محبوب علیہ السلام دیاں گستاخیاں کر دے نے، آپ دی بے حرمتی کر دے نے۔ کدے فرانس دے ظالم اٹھ دے نے آپ دے خاکے بناؤں دے نے، نعوذ باللہ معاذ اللہ۔ میں انہاں ظالمانو درندیانو ایک پیغام دینا چاہنا، اسی لوگ حرمت رسول نال پیار کرن والے، حرمت رسول نال محبتاں کرن والے، حرمت رسول تو تن من دن لٹان والے سب کچھ لٹا دیاں گے، پر حرمت رسول تے اسی آنچ آن دینی نہیں۔ حرمت رسول نال ساڈا پیار ہے۔ میں کہا کرنا لوگو جڑا ختم نبوت نو نہیں ماندا اور حرمت رسول نال پیار نہیں کردا، او دائرہ اسلام چ مکمل داخل ہی نہیں دا۔
حرمت رسول نال پیار کرنا، حرمت رسول تو تن من دن لٹا دینا، حرمت رسول دے نال اپنے آپ نو رنگ لینا، میں سمجھنا یہ بھی ایمان دا حصہ ہے، یہ بھی ایمان دا حصہ ہے۔ ہونی نہیں، میرے محبوب علیہ السلام دی موجودگی اندر بھی بڑے بڑے ظالم درندے اٹھے جنہاں نے میرے محبوب دا نام مٹانا چاہیا، آپ دیاں بے حرمتیاں کیتیاں، پر لوگو میرے رب نے انہاں نو نشانہ عبرت بنا دیتا، میرے رب نے انہاں نو بولو بولو میرے رب نے انہاں نو نشانہ عبرت بنا دیتا۔ میں نہیں کہندا، قرآن کہندا ہے، میں قربان جاواں، آؤ خالق کائنات دا قرآن سماعت فرماؤ، اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو ذرا۔ آواز آندی مولا فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے البتہ تحقیق میں اللہ نے مومنہ تے احسان کر دیتا ہے، انہاں دے وچوں انہاں دیاں جاناں دے وچوں انہاں والے کو رسول مبعوث کیتا ہے جیڑا آ کر کے انہاں دی آواز ذرا صاف کرو، جزاک اللہ، سادی آواز کر دو کوئی بات نہیں۔ البتہ تحقیق میں اللہ نے مومنہ تے احسان کر دیتا ہے، انہاں دے وچوں انہاں دیاں جاناں دے وچوں انہاں والے کو رسول مبعوث کیتا ہے جیڑا آ کر کے انہاں نو کتاب و حکمت دا سبق دے وے اور انہاں نو گناہاں تو پاک کر دے وے۔ میں قربان جاواں، میری آقا علیہ السلام آئے دنیا دے ہدیرے مٹان واسطے، آمینہ دے لال آئے لوگاں نو اہدینا الصراط المستقیم دا رستہ دکھایا۔ میں قربان جاواں، اللہ دی طرف پیغام تے آڈر آگے ہے، میری آقا دی 40 سال عمر تقریباً، آسمان تو آواز آندی ہے سونے ہن نبوت دا اعلان کر دے وہ تے مکہ عرب دی سرزمین اندر کسے نے اہم بات کرنی ہوندی او آ کر کے صفا پہاڑی دی چوٹی تے چڑھ جایا کردہ تے مکے والیاں نو مخاطب ہو جایا کردہ۔ اج میری آقا علیہ السلام صفا پہاڑی دی بلندی تے چڑھ گئے انہیں تے مکے والیاں نو مخاطب کر لے ہے۔ آقا فرماندے نے او مکے والے ہو، سب نالو پہلا میں تنوں سوال کرنا، میں توڑے اندر 40 سال دا عرصہ گزارے ہے، تسی مینوں کس طرح دا پایا ہے؟ آواز آندیے سونیا اساں تینوں صادق بھی پایا ہے، سونیا اساں تینوں امین بھی پایا ہے، سونیا اساں تینوں سچ بولن والا بھی پایا ہے، سونیا اساں نے تینوں امانت دار بھی پایا ہے۔ میں قربان جاواں تے میری آقا علیہ السلام فرماؤندے نے مکے والیو پھر اپنی زبان چو کہہ دے وہ جے دنیا تے کامیاب ہونا چاہندے ہو، جدو اللہ دی طرف آڈر تے پیغام آیا سونیا ہن حرمت اپنی حرمت رسول دا اعلان کر دے
ہو نبوت دا اعلان کر دے ہو تے میرے آقا کہندے نے اللہ جے میں نبوت دا اعلان کر دے لوگ دشمنیاں تے اتر آن گے لوگ مخالفتاں تے اتر آن گے لوگ لڑائیاں تے اتر آن گے آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے سونیاں اس گلوں پریشان نہ ہو میرا کم تو کیتی جا تیریاں حفاظتاں میں رب کیتی جاواں گا میں قربان جاواں تے میرے آقا صفا پہاڑی دی بلندی تے چڑھ گئے انہیں تے مکے والیاں نو مخاطب کر کے فرماندے نے مکے والیوں اپنی زبان چو کہہ دے وہ قولوا لا الہ الا اللہ لا الہ الا اللہ مکے والیو لا الہ الا اللہ کہہ دے وہ تسی دنیا تے بھی کامیاب تسی آخرت اندر بھی کامیاب ہو جاؤ گے میں قربان جاواں کئیاں نے میرے نبی دی اطاعت کر لی کئیاں نے میرے نبی نال پیار پا لیا میرے نبی نال محبت کر لیاں وہ لوگ کامیاب ہو گئے میں نہیں کہندا قرآن کہندا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اعلان کر کے فرمایا جنہاں نے میرے نبی دی حرمت نال پیار کر لیا جنہاں نے میرے نبی دی اطاعت کر لی جنہاں نے میرے نبی نال پیار پا لیا جڑے میرے نبی دے تابع ہو گئے جنہاں نے حرمت رسول تو مر مٹن دا عزم کر لیا میں قربان جاواں اللہ اعلان کر کے کہہ رہے ہیں او دنیا جہان دیو لوگو نبی دے یار نبی دی فوج نبی دا لشکر تے نبی دے سبائی آپس اندر پیار کرنے والے آپس اندر محبتاں کرنے والے اور دشمناں واسطے بڑے ہی گرم نے آپس اندر پیار کرنے والے او نبی دے جان نثار نے جنہاں نے میرے آقا دی اطاعت کی تھی تے بابا جی سمسام رحمت اللہ علیہ تڑپے تے موتی پرو دیتے نے جو لڑ لگیاں سو تر گئیاں جو لڑ لگیاں سو تر گئیاں اندھی آواز سیٹ کر اللہ لیا جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں جو لڑ لگیاں سو تر جنہ حرمت رسول دے نال پیار پا لیا حرمت رسول نال محبت کر لی جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں جن نے اس نگری اندر چاہتی پائی جا قرآن و حدیث جن نے اس نگری اندر چاہتی پائی وہ قدو گنگار رہیاں جن نے روگردانی کی تھی جن نے روگردانی کی تھی کم کیتے من مانی وہ قدو پار سلامت گئیاں تے غرق ہویاں بچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی
जिन्हां ने हुरमत रसूल दे नाल प्यार पा लिया, हुरमत रसूल दे नाल मुहब्बतां कर लईयां, मैं कुर्बान जावां ओ लोग ही कामयाब हो गए। पर लोगों केड़ी गल मैं दसना चाहना वा, इसे मौके ते मेरे नबी दा सक्का चाचा है ते अपनी जुबान चो पता ही की कहंदा है, तब्बन लका या मुहम्मद माज़ल्ला अस्तगफिरुल्लाह मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। किया तो सानू इस मकसद वास्ते जमा कीता है, किया तो आपने इस दावत वास्ते सानू जमा कीता है, किया तो अपनी शोहरत जाने इस मकसद वास्ते सानू जमा कीता है। तब्बन लका या मुहम्मद नाऊज़ु बिल्लाह माज़ल्ला अस्तगफिरुल्लाह मुहम्मद तेरे दोवें हाथ टुट जान, मेरे आका गमज़दा हो गए, मेरे आका परेशान हो गए, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम गमज़दा हो गए। आए इत्थे कोई किसे नू ताना देवे, इत्थे कोई किसे नू मेहना मारे, उनका जवाब उनके वीर देंदे ने, उनका जवाब जनाब उनके रिश्तेदार देंदे ने, उनका जवाब उनकी बरादरी वाले देंदे ने, उनका जवाब उनके चाचे ते मामे देंदे ने, उनका जवाब उनकी बरादरी वाले देंदे ने। मेरे आका दियां मुखालफतां अपने भी कर रहे ने ते बेगाने भी कर, ओ बेगानियां दियां की गल्लां करनियां ने, अपनी मुखालफतां कर रहे ने ते आसमान दियां बुलंदियां तो आवाज आंदी है, या जबरील जी रब्बे जलील की आर्डर है। अल्लाह फरमाते ने जल्दी चला जा, आज मेरा सोना बड़ा परेशान है, मेरे नबी नू जा करके कह दे तब्बत यदा अबी लहबिम व तब, कहो सुभान अल्लाह, तब्बत यदा अबी लहबिम व तब मा अगना अन्हु मालुहु व मा कसब सयस्ला नारन ज़ात लहब। अल्लाह ऐलान करके कह रहे ने सोनिया इंदियां गल्लां किते दिल ते ना ला लमी, हुरमत रसूल मसला समझी आजे, आए असी हुरमत रसूल नाल प्यार करन वाले हां, मैं कुर्बान जावां। अल्लाह फरमांदे ने सोनिया इन्हां दियां गल्लां किते दिल ते ना ला लमी, सोनिया परेशान न हो जावी, ए तेरी हुरमत ते उंगलां उठा ले है, सोनिया तेरियां बेअदबियां कर रहे है, मैं रब कह रहा वा तब्बत यदा अबी लहबिम व तब, अबू लहब बेईमाना तेरे दोवें हाथ टुट जान, तुम ही हलाक हो जाए, तेरी बीवी भी हलाक हो जाए, तुम ही जहन्नम दा ईंधन बन जाए, तेरी बीवी भी जहन्नम दा ईंधन बन जाए। ए अरशां दिया रब्बा ए लाहौरिए राय पिंड वाले पढ़े लिखे लोग बैठे ने, सवाल करते ने अबू बकर रियाज गल तो उन्हें कल्ले ने की थी है, अल्लाह ने उनका पूरा घराना ही सामने रख ले आए, फरमाया दुनिया जहान दियो लोगो तुसी नहीं समझे हो, जेड़ा मेरे नबी दी बेहुरमती करेगा मैं रब उनका भी मुका देवांगा, जेड़ा मेरे नबी दी बेहुरमती करेगा मैं रब उनका भी मुका देंगा, नस्लां तबाह बर्बाद कर दियांगा, मैं कुर्बान जावा। अल्लाह फरमांदे ने सोनिया इंदियां गल्लां किते दिल ते न ला लमी, परेशान न हो जावी, मैं कुर्बान जावा। मैं केड़ी गल दसना चाहना, आ मक्के दा चौंक ते मेरे नबी दे यार नाम हजरत खुबैब रज़ी अल्लाह तआला अन्हो, गूंज पाओ रज़ी अल्लाह तआला अन्हो, हजरत खुबैब रज़ी अल्लाह तआला अन्हो मक्के दा चौंक है, इधर मेरी तरफ देखे आजे ते हजरत खुबैब इस तरह मक्के दियां काफरां ने पकड़ लिया, हजरत खुबैब नू सूली देन लगे ने ते कहंदे ने खुबैब इन्ना ही कह दे, बस अपनी जुबान चो इन्ना ही कह दे, तेरी जगह ते असी मुहम्मदुर रसूलुल्लाह नू सूली चढ़ान लगे हाँ। खुबैब इन्ना ही कह दे, तेरी जान बख्श देवांगे, तेनू असी सूली नहीं चढ़ावांगे, आ सूली दे फंदे ते तेनू नहीं चढ़ांदे,
صرف اتنا ہی کہہ دے تسی میری جاگاں تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سولی دین لگے ہو تے نبی دا یار خبیب کہندے او مکے والیو گل سن لو تسی تا ایک بہت بڑی گل کر رہے ہو میں خبیب محمد نو کنڈا چبنا بھی گوارا نہیں کرنا ماں اور میرے نبی نو کنڈا چب جاوے میں خبیب یہ بھی برداشت نہیں کرنا ماں حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو مکے دے چونک اندر شریعام سولی چڑھا دیتا جاؤں دے تے حضرت خبیب پتہ ہی اپنی زبان چوکی کہندے نے جا سبا ونج مدینے تے دیمی سنیا آج میرا نی سبا جا ونج مدینے تے دیمی سنیا آج میرا مکے والوں سولی دیتا آئے حرمت رسول تو جڑے مر مٹ گئے جنہوں نے حرمت رسول تے آنچ نہیں آن دیتی مکے والوں سولی دیتا یار خبیب اج تیرا نی سبا جا ونج مدینے دیوی سنیا آج میرا مکے والیوں سولی دیتا یار خبیب اج تیرا اس سے جرم تھی پھائے لامن اس سے جرم تھی پھائے لامن کس جرم تھی اس سے جرم تھی پھائے لامن کیوں تیرے سنگ لائیاں کیوں میں ایک رب پجندہ ہے کوئی قصور خطا تیرے تو اے محبوبہ تیرے تو اے محبوبہ لاکھ ہوئے جندوارا کترا کترا تے کترن میرا کترا کترا تے کترن میرا تے تامی مول نہارا او یاری لائیں خبیب جائی او یاری لائیں گل سمجھے آجے او یاری لائیں خبیب جائی او نبی دے یار خبیب نے پیغام دیتا ہے حرمت رسول دے پارا دے آجے تے اس طرح دے آجے جان جان دیئے چلی جائے مال جان دے چلا جائے اولاد جان دیئے چلی جائے او یاری لائیں خبیب جائی او یاری لائیں خبیب جائی جند جاوے جند جان دیئے تے جاوے پر نہ نقص محبت اندر پر نہ نقص محبت اندر ہرگز آوے میں قربان جاما حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نو سولی تے چڑھا دیتا جاندہ ہے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نے میرے نبی دی حرمت تے آنچ نہیں آن دیتی جان چلی گئی ہے پر میری آقا دی حرمت تے آنچ نہیں آن دیتی واہ خبیب میں تیری عظمت تو قربان جاما اور سارا جہان قربان کر دے ماں تے قرآن پتہ ہی کی نقشہ کھچ رہے ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
اللہ فرماندے نے البتہ تحقیق میں اللہ نے مومناں تے احسان کر دیتا ہے، انہاں دے وچوں انہاں دیاں جاناں دے وچوں انہاں والے کا رسول مبعوث کیتا ہے جیڑا آ کر کے انہاں نو کتاب و حکمت دا سبق دے وے، انہاں نو گناہاں تو پاک کر دے وے۔ آمینہ دے لال آئے سانو سیدھا راستہ دکھان واسطے، آمینہ دے لال آئے سانو جہنم تو بچا کر کے جنت دا راستہ دکھان والے، پھر اسی کیوں نہ آپ دی حرمت نال پیار کریے، آپ دی حرمت تو کیوں نہ کٹ مر جائیے۔ میں قربان جاواں میرے نبی دا یار نام غالباً حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ، حدیث پاک اندر لکھی ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ نے سفر کرنا شروع کر دیتا ہے، رات دی تاریخی ہے تے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ راستہ بھول گئے نے تے جنگل اندر چلے گئے نے تے جان دیو جنگل اندر شیر دی بادشاہی ہویا کر دیئے، او جنگل دا بادشاہ شیر ہویا کر دے۔ حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ جدو جنگل اندر داخل ہوئے نے اگو شیر آندے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ تے حملہ کرن لگ گئے تے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ اپنی زبان حال چکیں دے نے، اور جنگل دیا شیرہ میری گل سن لے، میں مننا ہاں تو جنگل دا شیر ہے، میں مننا ہاں جنگل اندر تیریاں بادشاہیاں نے، میں مننا ہاں جنگل دی ہر چیز تیرے کل ڈر دیئے، میں مننا ہاں ہر جانور جنگل دا تیرے کل ڈر دائے، پر گل سن لے میں سفینہ کون عام بندہ نہیں، میں نبی دی حرمت نال پیار کرن والا، نبی دی حرمت تو کٹ مرن والا، نبی دی حرمت تو اپنی جان لٹان والا، جنہاں نے میرے نبی دی حرمت نال پیار کیتا ہے انساناں تا دور دی گالے جنگل دیاں شیراں بھی انہاں دا ادب کیتا ہے، اور جنہاں نے میرے نبی دی حرمت تو تن من دھن لٹایا ہے اور نبی دی حرمت نال پیار کیتا ہے انسان دور دی گالے اور جنگل دیاں شیراں بھی انہاں دا ادب کر کے دکھایا ہے۔ تے حضرت سفینہ پتہ ہی کی کہندے نے جنگل دے شیر نو، جنگل دیا شیرہ عام بندہ نہیں، میں آمینہ دے لال دا غلام، بولو بولو آمینہ دے لال دا غلام، تے حرمت رسول تو کٹ مرن والا، جس دم شیر اٹھایا پنجا تے طاقت نہ رہ گئی کائی۔ حدیث تا ترجمہ کر رہے ہیں، حدیث تا ترجمہ، جس دم شیر اٹھایا پنجا تے طاقت نہ رہ گئی کائی۔ میں اصحاب رسول اللہ دا، میں اصحاب رسول اللہ دا تے اتنی بات سنائی، اتنا ادب درندے کیتا، اتنا ادب درندے کیتا تے سن کر نام گرامی۔ میں قربان جاواں میرے نبی دا نام سن کے جنگل دے شیر بھی قدماں دی طرف آ جاندے نے۔ حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ کہندے نے جڑا جنگل دا شیر مینوں کھان واسطے آیا ہے تے اپنا سارا اس طرح میرے قدماں اندر رکھ دیندا ہے، بلکہ جنگل اندر اعلان کر دیندا ہے انہاں موذی جانوراں نو، کہندا ہے او جانورو اپنے اپنے گھراں اندر رہا جے، اج تسی جنگل دے اندر اپنیاں کھڈاں چوں باہر نہ نکلے آجے، تسی نہیں جان دیو آج نبی دا یار آیا ہے۔ حضرت سفینہ اپنا مہمان بنے آئے تے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ کہندے نے میں رات جنگل اندر گزاریے تے شیر اس طرح میریاں حفاظتاں کردہ ہے، شیر میریاں رکھوالیاں کردہ ہے، صبح ہوئی ہے میں راستہ بھول گیا ماں، جنگل دا شیر تے مینوں راستہ بھی دس دے، جنگل دا شیر میری
اگے اگے جا رہا ہے نبی دا یار کہندا میں جنگل دے شیر دے پیچھے پیچھے جا رہا ہاں اس طرح جدو جنگل تو باہر جا کے نا جس طرح مہمان نو الوداع کیتا جاندا ہے جنگل دا شیر درندہ تے آ کر کے مینوں الوداع کر رہا ہے میں قربان جاواں جنہاں نے حرمت رسول نال پیار کیتا ہے میرے رب نے انہاں دیاں مثالاں قائم کر کے رکھ دتیاں نے میں قربان جاواں اجے نہیں سمجھے ہو لوگو دھیان کرے اجے میں کیڑی گل دسنا چاہنا وا میرے آقا دا 18 مہینیاں دا ابراہیم رضی اللہ تعالی عنہ فوت ہو گئے میں قربان جاواں تے مکے دیاں کافراں نے بڑے تانے تے مینے دیتے محمد صلی اللہ علیہ وسلم تیرا نام مٹ جائے گا تیرا نام کوئی نہیں لوے گا او بیٹیاں دے نال نہ چمکیا کر دینے تیرا رب تیرے تے ناراض ہو گیا ہے اور لاہوریا میرے آقا غم زدہ ہو گئے میرے آقا پریشان ہو گئے ایتھے کوئی پریشان ہوئے نا انہوں تسلی ہوں دی ماں دین دیئے انہوں دلاسی ہوں دا باپ دین دے انہوں دلاسی ہوں دے ویر دین دینے انہوں دلاسی ہوں دیاں ہمشیرہ دین دیاں نے انہوں دلاسی ہوں دے چاچے تے مامے دین دینے برادری والے دین دینے علاقے والے دین دینے پرواز سونیاں میں تیری عظمتوں صدقے تے قربان جاواں سارا جہان قربان کر دیواں آسمان تو آواز آن دیئے یا جبریل جی رب جلیل کیا ڈرے اللہ فرمان دینے جلدی کر میں رب دا قرآن لے جا تے میرے نبی نو جا کر کے کہہ دے انا آتوینا کل کوثر کہو سبحان اللہ انا آتوینا کل کوثر سونیاں پریشان نہ ہو یہ نہ دیاں گلاں دل دے نہ لا لیں میں رب اعلان کر کے کہہ رہا ہوں انا آتینا کل کوثر سونیا آسانے تینوں ہو دے کوثر عطا کر دیتا ہے کل قیامت دا دن ہوئے گا تینوں ہو دے کوثر دا مالک بنا دے وانگے تینوں لیواء الحمد دا چنڈا عطا کر دے وانگے کل قیامت دا دن ہوئے گا سونیا تیرے چنڈے دے تھلے سارے نبیوں نو میں رب جمع کر دے وانگا سونیا پریشان نہ ہو کل قیامت دا دن ہوئے گا میں رب کسے دی بھی سفارش قبول نہیں کرانگا تیریاں سفارشوں قبول کر لیا جائے گا سونیاں پریشان نہ ہو اس سے مقام تے دوسرا مقام بھی اللہ نے نازل فرمایا اس موقع تے علم نشرح لکا صدرک بابا دغنا ان کا وزرک کار جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے شک و شبہات دور ہو جان گے سن قرآن ذرا واہ قرآن میں تیری عظمت تو صدقے تے قربان جاواں اور سارا جہان قربان کر دیواں جو تاثیر مٹھاس آسمان والے رب نے قرآن اندر رکھی ہے میں رب محمد دی قسم اٹھا کر کے کہنا وا اور دنیا دی کسے کتاب اندر بھی مٹھاس نہیں ہو سکتی سنو قرآن ذرا علم نشرح لک صدرک بابا دغنا ان کا بزرک الذی ان قد ظہرک ورفعنا لکا ذکرک ورفعنا لکا ذکرک سونیاں پریشان نہ ہو انہاں دیاں گلاں کیتے دل تے نہ لالمی یہ تیریاں تا پہ حرمتیاں کر رہے ہیں پر رب بھی اعلان کر کے کہہ رہے ہیں انہاں نو رب جواب دے رہا ہے علم نشرح لک صدرک سونیاں میں رب نے تیرا سینہ کھول دیتا ہے سونیاں میں رب نے تیرے سینے تو بوجھ ہٹا دیتا ہے سونیاں پریشان نہ ہو وربانا لاکا ذکرک سونیاں میں رب نے تیرا ذکر بھی بلند کر دیتا ہے اور کسے کہن دے نال انڈیا والیاں نو پیغام دینا چاہنا جنہاں نے میرے نبی دی گستاخی کیتی ہے اور کسے دے برا کہن نال انسان برا نہیں ہو جایا کرتا اور کسے دے پونکن دے نال انسان برا نہیں ہویا کرتا بلکہ
کہ آسمان والا انہوں اس طرح ہور عطا کر دیندہ ہے میں قربان جاواں اور اللہ اعلان کر کے کہہ رہے نے ورفعنا لک ذکرک سونیا اساں نے تیرے ذکر نو بلند کر دیتا ہے اے تا کہندے نے تیرا نام مٹ جائے گا اے تیری بھی حرمتی کر رہے نے میں رب کہہ رہا ہاں ورفعنا دھیان کریا جے ورفعنا لک ذکرک سونیا او اذان نہیں جن دی اندر تیرا نام نہیں سونیا او اقامت نہیں جن دی اندر تیرا نام نہیں سونیا میں رب اعلان کر کے کہہ رہی ہوں ورفعنا لک ذکرک او نماز نہیں جن دی اندر تیرا نام نہیں سونیا پہلا میں رب دا ذکر بعد اندر تیرا ذکر سونیا او مجلس نہیں جن دی اندر تیرا نام نہیں سونیا زمین دا او کونا نہیں جتھے تیرا نام نہیں سونیا او مکہ نہیں جتھے تیرا نام نہیں او مدینہ نہیں جتھے تیرا نام نہیں او زمین دی کوئی ایسی چیز نہیں جتھے تیرا نام نہیں او آسمان دی بلندی نہیں سونیا جے تیرا ذکر ہی نہیں ورفعنا لکا بولو ورفعنا لکا ذکرک سونیا تیریاں بے حرمتیاں کر رہے نے میں رب کہہ رہا ہوں تیرا ذکر بھی بلند کر دیتا ہے تیری حرمت دے تذکرے بھی کر دیتے نے عام کر دیتے نے چرچے کر دیتے نے میں قربان جاواں اور کسے دے کہن نال انسان برا ہو سکدا بولو یار کسے دے کہن نال انسان برا ہو سکدا نہیں اس طرح دین والا کون ہے بولو یار کون ہے میرے نبی دا ذکر کنے بلند کیتا ہے گرج کے بولو کنے کیتا ہے اللہ نے اور جنوں رب بچائے انہوں کوئی مار سکتا ہے انہاں درندیاں دے بولن دے نال کیا میرے نبی دی شان تھوڑی ہو جائے گی ایمان نال دسیا اگے نال زیادہ نہیں ہوگی اور نبی پاک دی عظمت اگے نال زیادہ نہیں لوگ دن با دن مسلمان نہیں ہو رہے اور لوگ نبی پاک دا کلمہ نہیں پڑھ رہے مکہ ہے اللہ حاضری نصیب فرما دے اچھی آمین کہہ دے اللہ مکے لے جائے مدینے لے جائے سب نو لے جائے تونوں بھی لے جائے مہینوں بھی لے جائے اللہ تونوں ادھر رکھ لے سانو واپس لے آئے کیونکہ اسی دین دا کام کرنا ہے نا میں قربان جاواں مکی اندر نا ایک زماد نام دا حکیم آیا کردا سی بڑی اندی توتی بول دی سی مسلمان نہیں سی تے مشرک ہوندہ ہے نا جڑا مشرک ہوندہ ہے وہ عقل تھلے رکھ کے آپ اتے بہ جاندہ ہے تے مکے دے کافر نا جدو آندہ سی نا ایران دے رہن والا سی جدو آندہ سی نا مکی اندر یہ سارے کافر جمع ہو جایا کر دے سن اب کوئی ہون پیر آ جائے نا تے کئی بڑے آندے نے کرنی آلے پرنی آلے کئی ویسے ہی آ جاندے نے پیر جی ہاتھ دیکھے آ جے پیر جی کوئی شاہی دے دیو پیر کو یہ خدا دی قسم اٹھا کر کے کہنا جن دا نام ہے محمد رسول اللہ ساڈا پیر ہوئے خدا دی قسمیں جن دا پیر ہی کوئی نہیں دا ساڈا پیر ہوئے جن دا کوئی پیر ہی کوئی نہیں دا میں قربان جاواں آیا کرتا سی نا زماد اے مکے دے کافر چودری لات منات عزا حبل اے جناب اتبا شہبہ ولید جڑے انہوں نے مان دے سن نا پتانوں اتبا شہبہ ولید رنگے سارے آ جایا کر دے سن ابو جار رنگے ایک دن نا کہن لگے کہ زماد تو بڑیاں دے علاج کرنے گل دھیان نال سنیا جے بڑیاں دے علاج کرنے مکے اندر نا ایک محمد نام دا آدمی ہے صلی اللہ علیہ وسلم عبد المطلب دا پوتا ہے عبداللہ دا بیٹا ہے تے آمنہ دا جایا ہے تے کہندہ ہے اللات منات عزا تے حبل کچھ نہیں کر سکدے کہو نہیں کچھ کر سکدے کچھ نہیں کر سکدے ساڈا ایمان ہے الحمدللہ جو کرنا ہے آسمان والے رب نے کرنا ہے جے ایمان اور یزدانی شہید رحمت اللہ علیہ کیا کر دے سن نا
او آسمان تو ڈگ کے بھی نہیں مردا، او آسمان تو ڈگ کے بھی نہیں مردا، جندے رزق دا بوٹا ہریا ہووے انہوں دریا بھی کدے نہیں ڈوب دے، جندہ ہاتھ اس قدرت نے پھڑیا ہووے او کھنجر 10 وجن پاویں لاکھ وجن او مردہ نہیں جے ربو نہ مریا ہووے۔ ایمان ہے جے رب تو علاوہ کوئی کچھ نہیں کر سکتا۔ کہنے لگے کہ او محمد رسول اللہ کہندہ ہے اے بت کچھ نہیں کر سکتے، پتھر کچھ نہیں کر سکتے، اے مورتاں جڑیاں سی بنائیاں نے نا اے کچھ نہیں کر سکتیاں۔ استغفر اللہ، محمد دا دماغ ٹھیک نہیں، کہو استغفر اللہ۔ تے زماد اسی تینوں حکیم تاں مننا گے جے نبی پاک علیہ السلام دا علاج کر کے آئے۔ تے زماد کہن لگا کوئی گل نہیں، اے کیڑی ایڈی بڑی گل ہے۔ زماد چل پیندا ہے، آقا تشریف فرمانے، زماد آئے آ کر کے آقا نو سلام عرض کردا ہے، پر لوگوں میں قربان جاواں میرے نبی دا حوصلہ بھی دیکھی آجے، صبر بھی دیکھی آجے، اور میرے نبی دا اتنا حوصلہ ہے، میرے نبی دیاں بیٹیاں نو بھی ستایا گیا، میرے نبی دے جسم تے اودریاں بھی سٹیاں گئیاں، لوگوں میرے نبی تے پتھر بھی برسائے گئے، لوگوں میرے نبی نو گالیاں بھی دتیاں گئیاں، لوگوں میرے نبی نو برا تے بھلا کیا گیا، میرے نبی نو مجنون دیوانہ بھی کیا گیا۔ قرآن کہیں نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ میرے نبی نو مجنون تے دیوانہ بھی کیا گیا، میرے نبی نو طرح طرح دیاں گلاں کر دیتیاں گئیاں، پر لوگوں میرے نبی دا حوصلہ، ہائے ہائے لوگوں میرے نبی دا صبر، میں قربان جاواں میرا نبی مسکرا کر کے دکھا دیندہ سی، میرا نبی لوگوں کو لو بدلے نہیں لیا کردہ سی، میرا نبی لوگوں نو معاف کر دیا کردہ سی۔ میں قربان جاواں کیڑی گل میں دسنا چاہنا وا، اے زماد میری آقا دے کول آ جاؤں ہے، آ کر کے کہندے سونیاں میں توڑا علاج کرن واسطے آیا۔ آقا کہندے نے زماد تینو جی آیا نو، اہلن سہلن مرحبا، زماد آن ساڑھے کول بھی بیٹھتا سینا، زماد تو مکے دیاں کافران دیاں گلاں من کر کے آگئے ہیں، انہاں دے مگر لگ کر کے تو آگئے ہیں، زماد آگئے ہیں، پر سن لے کس گل تو یہ میریاں مخالفتاں کر دینے، زماد میرا پیغام سن لے، زماد میری دعوت سن لے، میری آقا غالباً اس طرح ممبر تے بیٹھے نے تے میرے آقا پڑھ دینے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ میری آقا نے عربی خطبہ پڑھے ہے، میں قربان جاواں تے میری آقا علیہ السلام رب دی توحید بیان کر دینے، زماد عربی دان سی، عربی جاندہ سی، میری آقا خاموش ہو جاندے نے، زماد پھر میرے آقا نو کہندے سونیاں تن رب دا واسطہ ہے، اپنی پیاری تے مٹھڑی زبان چوں مینوں دوبارہ رب دی توحید سنا دے وہ، تے میرے آقا دوبارہ پھر پڑھ دینے الحمدللہ نحمدہ
میرے آقا عربی خطبہ پڑھ دینے تے میرے آقا پھر خاموش ہو جاندے نے تے زماد نے آ کر کے لفظ پتہ ہی کی بولے سی سونیا میں سنیا توڑا نعوذ باللہ معاذ اللہ دماغ ٹھیک نہیں دا انہوں نے بھیجیا نبی دی بھی حرمتی کرنے واسطے پر لوگوں میرے رب نے زماد دی زندگی بدل کر کے رکھ دیتی ہے میرے رب نے زماد نو میرے نبی دا دیوانہ تے پروانہ بنا دیتا ہے میرے رب نے زماد نو حرمت رسول تو کٹ مرن والا بنا دیتا ہے میری آقا نے 2 مرتبہ خطبہ پڑھے ہے آقا میرے خاموش ہو جاندے نے اور لاہوریا میں کہا کرنا میرے نبی دی زبان کتنی مٹھی زبان میرے نبی دی زبان کنی پیاری زبان قرآن کہندے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میں قربان جاواں میری آقا نے 2 مرتبہ خطبہ پڑھے ہے زماد میرے نبی دے سامنے ہتھ بن لیندا ہے سونیا تانوں اس رب دی یکتائی دا واسطہ ہے تانوں اس غفور الرحیم اللہ دی توحید دا واسطہ ہے سونیا مینوں دوبارہ پھر خطبہ سناؤ میری آقا تیسری مرتبہ پڑھ دینے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ میری آقا علیہ السلام نے خطبہ مکمل کیتا ہے زماد کے اندر سونیا توڑا علاج کرنے واسطے آیا سا رب نے میرا علاج کر دیتا ہے سونیا اصل اندر علاج میرا ہون والا سی سونیا ہاتھ کڈو توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے توڑا کلمہ پڑھ کے میں توڑا مرید بننا چاہنا سونے ہاتھ کٹو توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے میں توڑا کلمہ پڑھ کے حرمت رسول دا پہرے دار بننا چاہنا وا میں قربان جاواں اسلام اندر جڑی سب نالوں پہلا جنگ ہوئی ہے جنگ بدر دے نام تو جانے جاندا ہے تے اس طرح صفاں بن گئیاں نے 2 بچے نے تے دوڑ دے گھر اندر آئے نے تے ایک دا نام معوذ ہے ایک دا نام معاذ ہے تے ماں گھر اندر بیٹھی روئی جا رہی ہے آ کر کے ایک ماں دے اس موڈے نہ لگ گیا ہے ایک ماں دے اس موڈے نہ لگ گیا ہے اور لاہوریا گل سن لے اوے رب جنوں اس طرح دین تے آوے اور جنہاں نے حرمت رسول نال پیار کیتا ہے رب نے انہاں نوں اس طرح بھی دتیاں نے رب نے انہاں نوں دنیا تے بھی چمکا دیتا ہے میں قربان جاواں یارو کیڑی گل میں دسنا چاہنا وا تیرا دھیان کرے آجے معوذ معاذ اس طرح ماں دے کندیاں نہ لگ گئے نے کہندے نے نی امی کیوں رو رہی ہیں نی جمن والی ماں کیوں رو رہی ہیں کیوں اکھاں چوں صبح رہی ہیں تے ماں کہندی ہے پترو جے تسی اج جوان ہوندے اج میں تانوں دس دی تے میرے حوصلے بلند ہو جاندے کہندے نے نی ماں تینوں رب دا واسطہ آئی جے ہن سانوں نہیں دسے گی تے کنوں دسے گی ماں دسنا کس وجہ تو رو رہی ہیں ماں کہندی ہے پترو میں سنے آئے ابو جال محمد نو گالیاں دیندا ہے میں سنے ابو جال ساڈے نبی نو گالیاں دیندا ہے کہن لگے نی ماں پریشان نہ ہو ماں غم زدہ نہ ہو اسی میدان جنگ اندر جا رہے ہیں ایک دی عمر تقریباً 15 تو 16 سال ایک دی عمر 16 تو 17 سال دو میں چل پیندے نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اسی اس طرح سقا بنا کر کے کھڑے ہاں ایک ادھر آکے میرا بازو ہلاند ہے ایک ادھر آکے میرا بازو ہلاند ہے کہندے نے چاچو عبد الرحمن 10 انہاں کافران دے بچوں ابو جال کیڑا ہے حضرت عبد الرحمن کہندے نے او میں پوچھیا بچیو تسی انہوں کی کہنا ہے حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میرے دل اندر خیال آیا
عبد الرحمان اس وقت تیرے کھبے سجے کوئی نبی دے دو پلوان ہونے چاہیے سی، کوئی نبی دے دو دلیر یار ہونے چاہیے سی۔ میں قربان جاواں یہ نکے نکے بچے سوال کر دینے، میں کیا بچیو او ابو جال بہیمان اے بچے دونوں دوڑ دے ہوئے جاندے نے، ابو جال بہیمان نو گرا لیندے نے تے ان دی گردن تن تو جدا کر کے رکھ دیندے نے۔ اور انہاں بچیاں نے بھی دسے آئے جیڑا نبی دی بے حرمتی کرے گا ان دا سر تن تو جدا کر کے رکھ دیوانگے۔ میں قربان جاواں اور نکیاں نکیاں بچیاں بھی پیغام دیتا ہے کہ اسی نبی دی حرمت تو کٹ مر جاواں گے۔ آج بھی انہاں دو شہدادیاں نو جانیا جاندے ہیں معوذ تے معاذ دے نام تو۔ عمر کنی کنی سی؟ ایک دی تقریباً 16 سال تے ایک دی 17 سال۔ ہائے ہائے رب کندے کولو کم لین تے آئے، پھر رب اے نہیں دیکھیا کردہ اے ممتاز قادریے جا کوئی ہور مسلک دے، رب اے نہیں دیکھیا کردہ جندے کو رب کم لین تے آئے نا تے آسمان والا رب نہ حسن دیکھیا کردہ نہ رنگ دیکھیا کردہ نہ قد دیکھیا کردہ ہے۔ ایمان ہونا چاہیے حرمت رسول تے۔ میں قربان جاواں تے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اپنے انداز اندر کیا کرتے سن، مدینے دے چن تو میں چن وار دیواں، پھر کہہ دیوں مدینے دے چن تو میں چن وار دیواں، ادھر نال مشکے ختن وار دیواں، وندی جتی تو میں پگ وار دیواں۔ کیا تسی بھی حرمت رسول تو کٹ مرن لی تیار ہو نا انشاءاللہ؟ کیا حرمت رسول تو جانا لٹان لی تیار ہو نا انشاءاللہ؟ دونوں ہاتھ اٹھا کے دسو ذرا انہاں دریدیاں نو پیغام دینے، دونوں ہاتھ اٹھا کے کیا حرمت رسول تو جانا لٹان لی تیار ہو؟ حرمت رسول پر جان بھی قربان ہے، بولنے حرمت رسول پر جان بھی قربان ہے۔ جب تک اسی زندہ رہاں گے ساڑھے جسم اندر جان رہے گی، منہ اندر زبان رہے گی، اور انشاءاللہ آخری ساتھ تک حرمت رسول بیان کرتے رہاں گے، ختم نبوت پیرا دیندے رہاں گے، اپنے بچے ذبح کروا دیواں گے۔ اور میرے اسلاف نے یہ نہیں دیکھیا، مینوں یاد ہے حضرت علامہ شہید رحمت اللہ علیہ، پھر یہ نہیں میرے اکابرین دیکھیا کرتے جیڑے حرمت رسول تو کٹ مرن دا عزم کر لین، اور ملتان دی جیل 48 گھنٹیاں دا روزہ نہیں دیکھیا کرتے۔ حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ دے بیٹے نو زہر دا ٹیکا لگا دیتا گیا، جرم کو حرمت رسول اور ختم نبوت بیان کر دینے۔ جب تک زندہ رہاں گے حرمت رسول بیان کرتے رہاں گے، تاجدار ختم نبوت دنارے مارتے رہاں گے۔ عظمت صحابہ، عظمت صحابیات، صدیق دی صداقت، فاروق دی عدالت، عثمان دا حیا، علی دی جرت، امی عائشہ دی عظمت بیان کرتے رہاں گے۔ کٹ جاواں گے، مر جاواں گے، حرمت رسول تو کدے بھی بیان کرن تو بعد آ سکتے۔ مدینے دے چن تو میں چن وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، ادھر نال مشکے ختن وار دیواں، وندی جتی تو میں پگ وار دے لاہوریا لاہوریا، وندی جتی تو میں پگ وار دیواں، اولاد پینا پائی وار دیواں۔ انڈیا والیاں نو پیغام دینا چاہنا وا، ساڈا سامنا کرو آ کر کے پھر دیکھاں گے تسی ساڈے نبی دی بھی حرمتی کر سکتے ہو کہ نہیں۔ میں وقت دے حکمراناں نو پیغام دینا چاہنا، کچھ ہوش دے ناخن لو، انہاں دے سفیر نو اس ملک اندروں نکال دیتا جائے۔ اگر تسی انہاں دے سفیر نو نکالیا ہوندا تے خدا دی قسم اٹھا کر کے کہنا وا اج سانو یہ
مناظر نہ دیکھنے پیندے مدینے دے چن تو میں چن وار دیواں اتر نال مشکے ختن وار دیواں وندی جتی تو میں پگ وار دیواں اولاد پینا بھائی وار دیواں اولاد پینا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں اولاد پینا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی اولاد وار دیواں مدینے دے پھل تو میں پھل وار دیواں اتر نال مشکے ختن وار دیواں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین آخر دعوانا الحمدللہ رب العالمین.